ساری محفل السلام علیکم بہت شکریہ تواڈے آیاں دا ویلکم جی میرے سخی دے در تے رون لائی جناب تساں بہت شکریہ پیر سید عمر شاہ صاحب سرکار پیر سید نور حسین شاہ صاحب سرکار پیر سید منظور حسین شاہ سرکار پیر سید مشتاق حسین شاہ صاحب سرکار پیر سید بل شاہ سرکار پیر سید مجید حسین شاہ سرکار پیر سید حسن شاہ سرکار پیر سید اصل شاہ سرکار راؤنڈ کا لائیا میرے سکھی دے در تے جی بہت ویلکم پنج نعرے پنج تنگے سوا لکھ نعرہ ہے داری اگاس اللہ دی پاتلام تو پیش کر رہے ہیں